جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا، پھر ہاتھ کٹیں گے چوروں کے، پھر بدلیں گے دن کمزوروں کے، پھر ہاتھ کٹیں گے چوروں کے، بدلیں گے دن کمزوروں کے۔ آئین خداوند کا ہوگا، آئین خداوند کا ہوگا، ہر کوئی راحت پائے گا جب دین تخت پہ آئے گا۔ میں دعوت دینے جا رہا ہوں محترم جناب خطیب پاکستان، خطیب نکتہ دان، مصنف کتب کثیرہ، محترم جناب محمد یوسف ربانی صاحب حفظہ اللہ تعالی ومتعنا اللہ بطول حیاتی، لمبا سفر کر کے ایک پروگرام سے ہماری ادنا سی دعوت پر وہ یہاں تشریف لائے۔ ہم تہہ دل سے ان کا شکریہ بھی ادا کرتے ہیں اور آج کی اس محفل میں ان کو اہلاً و سہلاً مرحبا کہتے ہیں۔ ملتمس ہوں کہ مائک پہ تشریف لائیں اور مجمع کے قلوب و اذہان کو منور و معطر فرمائیں۔ محترم جناب فضیلت الشیخ محمد یوسف ربانی صاحب۔ ان الحمدللہ والصلاة والسلام على من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت مبارکہ تو پہلے دا دور سی، ہر طرح جہالت دے اندھیرے چھائے ہوئے سی، کسے طرف بھی امید دی کرن نظر نہیں سی آ رہی، اخلاقیات مرجا گئے سن، انسانیت ماتم کنا سی، تہذیب سر پٹا رہی سی، بڑے چھوٹے دی تمیز باقی نہیں سی رہ گئی، رشتیاں دے اندر مہر و محبت نظر نہیں سی آندی، انسانیت زوال پذیر سی، اپنے تو ہیچ اور حقیر مخلوق دے سامنے انسان سجدہ ریز سی، یعنی انسانہ دی روح بے قرار سی کہ جنہوں قرار اطمینان کسے شعبہ حیات دے اندر بھی میسر نہیں سی، اور عقائد و نظریات اتنے انحطاط اور ذلت و زوال دا شکار سی کہ انسان اپنے پخانہ پیشاب تک دی پوجا کرن نو عبادت سمجھدا سی، اپنے معبودان باطلہ نو نظر نہیں سی آ رہا، ہر طرف آلودگی، پلیدگی، قسم پرسی، بیچارگی گھیرا پا کے رکھیا ہویا سی، اور اس تو بڑا المیہ کہ اس بے قرار انسان نو اپنے خالق و مالک ایدی شناسائی اور ایدنا رابطہ بھی منقطع سی، اور مرنے تو بعد کی ہوئے گا
یہ تے عقیدہ اور یقین بھی نہیں سی۔ ہر طرح دے نال جدو انسانیت اور انسان ہر طرح دے نال ذبو حالی دا شکار سی، خالق کائنات نو اس انسانیت دے تے پیار آیا۔ اللہ تعالیٰ نے آسمان تو ایک نور نازل فرمایا جنہیں آ کے جہالت دے اندھیرے دور کیتے، جینے دا شعور بخشیا اور حق باطل دی تمیز دسی، انسان نے دی زندگی دا مقصد اجاگر کیتا، اور ٹوٹیا ہویا تقریباً 650 سال دا رابطہ دوبارہ خالق کائنات نال بحال ہویا، تو انہاں دی بے قرار روح نو چین آ گیا۔ جو دنیا دی خاطر لڑدے مردے سی انہاں نو آخرت دی فکر آ گئی، اور جو در در تے جبینے نیاز جکاندے سی انہاں نو اپنے حقیقی خالق و مالک دی پہچان ہو گئی، اور جو باہمی تشدد، انتہا پسندی، افتراق، انتشار اور لڑائیاں دا بری طرح شکار سی، انہوں نے اللہ دے دین دے غلبے دی لڑائی دا سبق مل گیا، اور جو بے مہار اور بے ڈنگی، بے ترتیبی اور غیر منظم زندگی بسر کر دے سی، جنہ دا کوئی قاعدہ قانون نہیں سی، جس دی لاٹھی اس دی بینس دا نظام قائم سی، اللہ تبارک و تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذریعے انہوں نے ایک امام، مقتدا، مطاع، پیشوا، رہنما عطا فرما دیتا، جیدی پیروی کرنے والے انہوں ایک امت، جماعت اللہ تبارک و تعالیٰ نے قرار دیتا۔ اس سارا جو بھی پہلے اور بعد دے اندر جو انقلاب آیا، اس سارے دے ساری بنیاد او اسمان تو روشنی تے نور سی جو اللہ نے قرآن مجید دی شکل تے نازل فرمایا۔ اللہ اکبر۔ اس نور دے نال اندھیرے جدو چھٹے تو خالق کائنات اعلان فرماندے نے، خالق کائنات اعلان فرماندے نے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ مالک کائنات فرماندے نے تو آڈے کو ایک روشنی آ گئی، یعنی کتاب مبین آ گئی، ایسا نور جو بالکل وعدے کر دینے والا، حلال حرام نو وعدے کرنے والا، حق تے باطل تے تمیز پیدا کرنے والا، تو انو جنت دا راستہ تے جہنم تو خبردار کرنے واسطے وعدے راستہ کر دینے والا، ہر اعتبار نال وعدے کر کے بیان کر دینے والا، او نور اللہ نے تو انو عطا فرمایا۔ کتے خالق کائنات اعلان فرما دینے، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ او فرقان آ گیا جنہیں حق تے باطل دے درمیان فاصلہ کر دیتا، تمیز پیدا کر دیتی، حد فاصل نافذ کر دیتی، لوگاں نو حق دی سمجھ آ گئی، باطل دی بھی سمجھ آ گئی، لوگ حق نو اختیار کرن لگ پے اور باطل تو اجتناب کرن لگ پے۔ کتے خالق کائنات اعلان فرما دینے، اے روشنی تو اڈے کول آ گئی۔ اللہ فرما دینے، قد یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اللہ فرما دینے، اے کائنات دے لوگو تو اڈے کول ایک بڑی عظیم نصیحت آ گئی ہے، ایک وعد آ گیا دے، تو انو ایک اللہ اکبر رہنمائی مل گئی ہے، اور تو اڈے دلان دی بیماری دی شفا اللہ نے نازل فرما دیتی۔ جو اندر دے جناب باطن دیاں بیماریاں، حسد، بغض، کفر، نفاق اور فسق فجور، جنہ بھی گاندہ لودگی اندر سی، اے سارے نو پاک کرنے واسطے، باطن نو پاک کرنے واسطے، روح دی تسکین واسطے، روح نو صحت دین واسطے اللہ تعالیٰ نے کتاب شفا نازل فرمائی، اے نسخہ کیمیاء نازل فرمایا، فرمایا وَهُدًى وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ خالق کائنات فرما دینے، ایک رہنمائی آ گئی، ایک گائیڈ بک آ گئی جو تو انو ہر چیز دا پتہ دین دیئے، ہر چیز دے اندر رہنمائی کر دیئے۔ اللہ اکبر۔ زندگی دے شعبے دے اندر قدم قدم تے تو انو اللہ اکبر اے رہنمائی عطا فرما دیئے۔ فرمایا سارے مومنہ واسطے رحمت ہی رحمت ہے، تے اللہ فرما دینے، قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا
یجمعون۔ مالک کائنات اعلان فرما دے نے اے میرے سونے اعلان فرما دیو، اے رب نے طرفوں جو نصیحت آ گئی ہے، جو شفا آ گئی ہے، جو ہدایت آ گئی ہے، اللہ دی طرفوں جو رحمت نازل ہو گئی ہے، اے میرے سونے انہاں نو دس جو اعلان کر دیو، اس اللہ دے فضل تے دی رحمت ملن دے تے خوش ہو جاؤ۔ ساری کائنات دی دولت اس نعمت تے دولت دا مقابلہ نہیں کر سکتی۔ سب نالوں بہتر تے افضل تے اعلیٰ تے اکمل تے کامل نعمت اللہ نے قرآن تو انو عطا فرمایا۔ اے رب دا فضل ہے، او دی رحمت ہے، اللہ تعالیٰ دی عنایت بے نہایت ہے، او دی نوازش ہے، او دی مہربانی ہے، او دا ترحم ہے، او دی کرم ہے، نوازی او دیاں جلانیاں نے، جو فشانیاں دے آپاشیاں نے۔ اے میرے رب دا تو آڈے ہوتے بڑا کرم ہے، اللہ دا فضل تے رحمت ہے، انہیں تو انو رہنمائی واسطے نور عطا فرمایا، ہدایت عطا فرمائی، کتاب ہدایت عطا فرمائی۔ کہ اللہ فرما دے ان ھذا القرآن یہدی للذی ہی اقوم ویبشر المؤمنین۔ مالک کائنات فرما دے نے اے قرآن کتاب ہدایت تو اڈی رہنمائی واسطے، اللہ اکبر کبیرہ، ہے قرآن نورانی شیشہ تے راہ حق دکھاوے، جو کوئی اس تے عمل کماوے سدھائی جنت جاوے۔ اے مالک کائنات نے مہربانی فرمائی کہ اللہ فرما دے نے ھذا کتاب انزلناہ مبارکن، اللہ مبارکن، اللہ فرما دے نے اے کتاب اسی تو انو مبارک عطا فرمائی۔ اے مبارک کتاب دا مطلب اگر مبارک لفظ برکتن وچوں بنیا ہوئے تے دا معنی ہوندا نشیبی تالاب، آلے دوالے سارا می پوے تے خود بخود پانی بہ کے اے دے اندر آ کے جمع ہو جائے، انہوں برکتن کیا جاندہ ہے۔ خالق کائنات فرما دے نے آدم تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جن آسمان تو روحانی بارش ہوئی ہے، یہ ساری میں اس کتاب دے اندر جمع کر دیتی ہے۔ ساریاں شریعتاں انہاں دے فیوز و برکات، ساریاں شریعتاں انہاں دے فضائل محمد محاسن میں قرآن دے اندر جمع فرما دیتے نے۔ جنی ہن تک اسمان تو رہنمائی آئی ہے، میں ساریاں دا مجموعہ اے قرآن مجید نازل فرما دیتا ہے۔ اے دے ہندیاں کسے اور دی طرف دیکھن دی لوڑ نہیں، او ساریاں ناقصن، اے سب نالو کامل اکمل تے محفوظ تے مسون کتاب ہے۔ تے اگر لفظ مبارکن جڑا برکتن جو ہوئے پھر اے دا مطلب ہے کتاب برکت والی، عزت والی، سعادت والی، فضیلت والی ہے۔ اے نو پڑھن دے نال، اے دے نال وابستہ ہون دے نال اللہ برکتاں دیندہ، رحمتاں نازل فرماندہ ہے، اللہ نصرتاں دیندہ، رفت دیندہ، سرفرازی دیندہ، اللہ عزت و روج دیندہ، کامرانیاں دیندہ، دونہ جہانہ دی سعادت اللہ عطا فرماندہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ مالک کائنات دے پیارے نبی فرما دے رہے اس کتاب دن اللہ رفت تے بلندی تے مقام تے مرتبہ اللہ عزت روج عطا فرما دے نے۔ قرآن مجید اللہ فرما دے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اگر تسی عزت و روج چاندے ہو فرمایا پھر اس رسی نو اللہ دے قرآن نو مضبوطی نہ پکڑ لو۔ خالق کائنات نے قرآن مجید نو حبل اللہ کیوں آکھیا؟ اس واسطے کہ ایک کوئی طریقہ کائنات اندر کوئی خود اندر گر جائے، کوئی کنویں چ گر جائے، کوئی نشیبے چ چلا جائے، کوئی پستیاں چ اتر جائے، کوئی گہرائیاں چ گر جائے، کوئی سمندر چ ڈوب جائے، کوئی دریا دے اندر گوتا دن ہوئے، انہاں ساریاں نو نکالن دا ایک ہی طریقہ کائنات اندر ہے کہ رسہ سٹیا جائے یا رسے نال بن کے کوئی چیز لمکائی جائے جنہوں پکڑ کے وہ باہر آ جاندے۔ اللہ فرما دے نے حبل اللہ قرآن اگر تسی
پستی چو نکلنا چاہتے ہو، گہرائیاں چو باہر آنا چاہتے ہو، انحطاط بھی چو نکلنا چاہتے ہو، تسی اللہ اکبر نشیب تو فراد تے آنا چاہتے ہو، پستیاں چو بلندیاں تے آنا چاہتے ہو، انحطاط تو عزت و عروج چاہتے ہو۔ فرمایا میری رسی نوں قرآن مجید نوں مضبوطی نال پکڑ لو، اللہ تو انہوں پستیاں چو چک کے بلندیاں تے لے آئے گا، اللہ اکبر ناکامیاں چو کٹ کے کامیابیاں عطا فرما دے گا۔ اے خالق کائنات نے ساڑھے تے بڑا رحم فرمایا، اللہ پاک نے زندگی دا شعور دیتا، ایک آسمان تو نور عطا فرمایا، جو عظمت فضیلت برکت والی کتاب ہے، جو ہر مسئلے دا حل ہے، جو گلوبل عزت و عروج دا معیار ہے، ہر طرح دے نال اللہ تعالیٰ نے ساڑھی رہنمائی قرآن مجید فرمائی۔ اللہ اکبر، یہ تو قرآن تے روشنی نازل ہوئی، جڑے من پسند تے چلن والے سن، جو اپنے دماغ دے اتے چلن والے سن، جو خواہشات دی پیروی کرن والے سن، جو باطل نظامہ والے سن، جنہوں نے روشنی چنگی نہیں لگی، اللہ اکبر جنہوں نے قرآن مجید ایدہ نزول چنگا نہیں لگا، انہاں اپنے واسطے خطرہ سمجھیا، اپنے نظامہ واسطے نو قرآن نو خطرہ سمجھیا۔ اے قرآن دے آنے دے نال جنہوں نے فکر پہ گئی کہ ساڑھے کلاچ نہیں رہن گے، ساڑھے نظام نہیں رہن گے، ساڑھی کوئی عبادت نہیں کرے گا، ساڑھی کوئی پیروی نہیں کرے گا، ساڑھا دنیا تے گلگلا تے چرچا ختم ہو جائے گا۔ اے قرآن دے آن دے نال اللہ اکبر ساڑھے نظام زبوں تاز ہو جانگے، سبو تاز ہو جانگے، زبوں حالی دے اندر چلے جانگے، اے ساڑھے نظام گر جانگے، سانو سپر پاور کوئی نہیں آکھے گا۔ جدو انہوں نے قرآن دے نال اے خطرہ لاحق ہو گیا تے انہوں نے اس نور نو، اس روشنی نو، اس کتاب ہدایت نو مٹانا چاہیا۔ اللہ فرما دینے یرید اللہ یریدون لیطفئوا نور اللہ بے افواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ مال کے کائنہ فرما دینے انہوں نے اس نور نو، اسمانی روشنی نو مٹانا چاہے اپنیاں پھوکا نال، سازشاں نال، مکر و مقاید نال، اپنیاں جناب جھوٹیاں تدبیراں، چال بازیاں، عقل عیار دے نال اور غلط قسم دے پراپوگنڈے نال اور باطل سازشاں دے نال اے روشنی نو ختم کرنا چاہیا، اے نور نو بجھاڑا چاہیا۔ اللہ فرما دینے اے جنہ مرضی مکر و مقاید کر لین، جنیاں مرضی سازشاں کر لین، جننے مرضی پراپے گنڈے کر لین، جنہ مرضی اللہ اکبر اختلاف کر لین، جنی مرضی مخالفت کر لین، واللہ متم نورہ، میرا بھی وعدہ ہے کہ روشنی دنیا تے پھیل کے رہے گی، شرق غرب شمال جنوب ہر پاسے چار دانگے عالم اس روشنی دے نال کائنات منور ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، ہر پاسے نور پھیل کے رہے گا، حتیٰ کہ اس روشنی دے نال کائنات دیاں راتاں بھی دن دی طرح منور ہو جانگیاں، لیلہا کا نہارہا، اس شریعت دے نال، اس قرآن دے نال، اسمانی روشنی دے نال خالق کائنات اے کائنات دے اندھیرے بھی جڑا جالیاں جو تبدیل فرما دینگے، اندھیرے چھٹ جانگے، کفر مٹ جائے گا، باطل سرنگو ہو جائے گا، اسلام غالب آئے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ساری کائنات دے کافر، ساری کائنات دے مشرک جمع ہو جان اس روشنی دے بارے جنی مردی سازش کر لین، اللہ فرما دینے اے روشنی دنیا تے غالب آئے گی، انہوں مٹان والے ایتھے بھی مٹ جانگے، اگلے جہان بھی مٹ جانگے، انہاں دا کوئی وجود نہیں رہنا۔ آج میرے پیارے بھائیو جو حالیہ سازشاں ہوئیاں نے، اے قرآن مجید نو کیوں خطرہ سمجھ دینے؟ اس واسطے کہ قرآن مسلمانوں نو جذبہ دیندہ ہے، حمیت دیندہ ہے، غیرت دیندہ ہے، ایمان دیندہ ہے، اثار دیندہ ہے، اخلاص دیندہ ہے، للہیت دیندہ ہے، آخرت دی فکر دیندہ ہے، دنیا تے دین دی تحریک، غلبہ، اصطلاح، تفوق اللہ ادنال پیدا کردہ ہے۔ مسلمان انہیں تو کھڑے ہوندے نے، دلیل مل دیئے، رہنمائی مل دیئے، پھر دنیا دے جتنے بدماش کافر نے
اس روشنی دا مقابلہ نہیں کر سکتے اللہ دے فضل و کرم دے نال اے کفر ہر حال دے اندر مٹ کے ہی رہے گا قرآن کل بھی زندہ باد سی قیامت تک زندہ باد ہی رہے گا انشاءاللہ کیوں بھئی اے نور جو اسمان تو آیا انہوں مٹان دیا ساشا ایک تسلسل نال شروع ہے جدو دا قرآن اترے ہو دو دیا ساشا ہو رہی ہیں پر اللہ دے فضل و کرم نال قرآن دی روشنی پھیل دی جا رہی ہے باطل جڑا اپنی موت مرد ہی چلا جا رہا ہے آج بھی جنا سویڈن دے اندر ہالینڈ دے اندر اور جنا بدماشاں بدکماشاں نے بدبختہ نے اپنی قبراں اپنے نام اعمال کالے کیتے نے انہاں اپنے جنم دین والیاں دی تاریخ روح سے آئی تلخائی انہاں قرآن مجید دی روشنی دا 1% بھی نقصان نہیں کیتا مسلمان اسی طرح ہی قرآن دے نال والہانہ پنتے محبت اور زیادہ کرنگے جتنا کافر قرآن میں مٹان دی کوشش کرنگے کرو گے انشاءاللہ کیوں بھئی اللہ اکبر قرآن مجید میں مٹان واسطے انہاں بڑے حربے استعمال کیتے ایک حربہ انہوں نے استعمال کیتا قرآن مجید دہشت گردی دی کتاب ہے امن عالم واسطے بڑا خطرہ ہے خالق کائنات نے انہوں نے اس اعتراض دا بھی اللہ اکبر ایک قرآن مجید اندر توڑ فرمایا خالق کائنات نے اللہ اکبر توڑ فرمایا ویکھو قرآن مجید اے رواداری دی کتاب ہے اے دہشت گردی دی کتاب نہیں قرآن امن عالم دی ضمانت ہے اے دہشت گردی دی کتاب نہیں جدو قرآن نازل نہیں سی ہویا کسے دی جان محفوظ نہیں سی کسے دا مال محفوظ نہیں سی کسے دی عزت و آبرو محفوظ نہیں سی اللہ اکبر جدو قرآن نازل آ گیا ہو گیا تے دنیا دے ہوتے امن جڑا دنیا دے ہوتے قائم ہو گیا اللہ اکبر کبیرہ خالق کائنات نے قرآن دے اندر امن دے ضابطے بیان فرمائے قرآن آکے دس دے قیدہ قانون بنان دے ایک نظام مرتب کر دے جے دے نال جان بھی محفوظ مال بھی محفوظ اور عزت و آبرو بھی محفوظ اللہ فرماندے نے کتب علیکم القتال فی القتلہ کتب علیکم القصاص فی القتلہ فرمایا تو آڈے ہوتے جڑا قصاص اے بدلہ لینا قتل دے اندر تو آڈے تے واجب کر دیتا گیا ہے ایک قاتل نو سرے عام پھانسی دیتی جائے تے سارے چکنے ہو جانگے اللہ اکبر ظالم جڑے اے لوک دے چھپ دے پھرنگے برائی منہ چھپاندے پھرے گی اے قتل و غارت گری دے دروازے بند ہو جانگے دہشت گردی دے دروازے بند ہو جانگے اللہ اکبر ہے قصاص لینا دنیا تے اگر نافذ کر دیتا جائے تے جانہ محفوظ ہو جانگیاں اللہ اکبر فرمایا وَالسَّارِقُ وَالسَّارِقَةُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا جَزَاءً بِمَا كَسَبَا نَكَالًا مِّنَ اللَّهِ وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ مالک کائنات فرما دینے چوری کرن والا مرد ہووے یا چوری کرن والی عورت ہووے دونوں دے ہاتھ کٹ دیتے جان اے نظام قرآن نے پیش کیتا ہے جدو چور دا ہاتھ کٹیا جائے گا کرپشن کوئی نہیں کرے گا بددیانتی کوئی نہیں کرے گا ہیرا پھیری کوئی نہیں کرے گا چوری ڈاکہ کوئی نہیں کرے گا رہزنی کوئی نہیں کرے گا قرآن دے آن تو پہلے لوکاں دا مال محفوظ نہیں سی اے قرآن ہی امن عالم دی ضمانت ہے جنہیں ایسا نظام مرتب کیتا اللہ اکبر کبیرہ میرے محترم پیارے بھائیو قرآن مجید دے آنے تو پہلے قرآن مجید دے آنے تو پہلے لوکاں دی آبرو محفوظ نہیں سی تے قرآن کی کہندہ الزانیت والزانی فجلدو کل واحد منہما مرد زنا کرے یا عورت زنا کرے دونوں نو کوڑے مارے جان حدیث پاک دی روشنی دے اندر شادی شدہ کرن تے رجم کیتا جائے اے رجم دا نظام تے اللہ اکبر قانون نافذ ہو جائے عزتہ محفوظ ہو جان گیاں میلیاں نظرہ پکیدہ ہو جان گیاں گندیاں سوچاں پاک ہو جان گیاں بد نیتی حسن نیت وچ تبدیل ہو جائے گی اللہ اکبر قرآن مجید دہشت گردی نہیں امن عالم دی ضمانت ہے اللہ اکبر کبیرہ کچھ کفر نے فتنے پھیلائے کچھ ظلم نے شعلے بڑکائے سینوں میں عداوت
جاگ اٹھی انسان سے انسان ٹکرائے، پامال کیا برباد کیا کمزور کو طاقت والوں نے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے صلی اللہ ہو، اونچی پڑھو صلی اللہ ہو، اور پھر پڑھ دو صلی اللہ ہو، درود پاک پڑھیا کرو، اللہ اکبر۔ اللہ نے درودیاں برکتاں بھی بڑیاں رکھیاں نے۔ اللہ سے رشتہ کو جوڑا، باطل کے طلسموں کو توڑا، خود وقت کے دارے کو موڑا، طوفان میں سفینے تیرائے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے، قرآن بھی دیا تلوار بھی دی، دنیا بھی عطا کی عقبہ بھی، مرنے کو شہادت فرمایا، جینے کے طریقے بتلائے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے، عورت کو حیا کی چادر دی، غیرت کا غازہ بھی بخشا، شیشوں میں نزاکت پیدا کی، کردار کے جوہر چمکائے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے۔ اے قرآن مجید دہشت گردی دی کتاب نہیں، امن عالم دی ضمانت ہے، رواداری دی کتاب ہے، اللہ اکبر، دلاں نوں جوڑن والی کتاب ہے، دلاں نوں موہ لین والی کتاب ہے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے قرآن مجید دے اندر بیان فرمایا، اے جڑا واضح فرمایا کہ پہلیاں کتاباں تے ایمان لیانا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں تورات تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں انجیل تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں زبور تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، صحف ابراہیم تے ایمان بھی واجب ہے، جویں قرآن تے ایمان واجب ہے، ایویں صحف موسیٰ تے ایمان بھی واجب ہے۔ اللہ فرماندے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک ہم المفلحون۔ مالک کائنات فرما دینے اے سونیا کامیاب ہوئی ہوئے گا، اللہ اکبر، راہ ہدایت تے اوہی ہوئے گا جڑا اے دے تے بھی ایمان رکھ دے جو تو اٹے والو اتاریا گیا، او دے تے بھی ایمان رکھ دے جو تو اٹے تے پہلے اللہ نے نازل فرمایا۔ آمنہ دلال اسلام بھی تو رات تے پہلیاں کتاباں تے ایمان رکھ دے سن۔ سنن ابو داؤد دی 4449 نمبر حدیث ہے، آمنہ دلال اسلام نو یہودیاں نے بلایا، اپنا اللہ اکبر ایک محلہ سی مدینے دا جنہوں کوف کیا جاندہ سی، اس محلے دے اندر بلایا، آپ انہاں دے مدرسے دے اندر تشریف لے گئے تے کہن لگے سونیا ساڑھے ویچ ایک مرد نے عورت نال زنا کیتا ہے، تسی یہ دے بارے فیصلہ فرما دیو۔ سونے پیارے نبی علیہ السلام دے واسطے انہوں نے ایک تقیہ لے آندہ، آپ تقیہ دے تے تشریف فرما ہو گئے، آپ فرما دینے تورات لے آندی جائے، جدو تورات لے آندی گئی میرے سونے حبیب پیغمبر علیہ السلام نے اپنے نیچے تو تقیہ کڈیا، اپنے اگے رکھیا تے انہاں دی محرف تو رات نو اپنے تقیے دے اتے سامنے رکھیا۔ میرے پیارے نبی علیہ السلام فرما دینے آمن تو بے کے وابے من انزالہ کے، میں تورات تے بھی ایمان لے کے آیا تے جن تورات نو اتارے ہے میں او دے تے بھی ایمان لے کے آیا۔ اللہ اکبر، میرے پیارے نبی فرما دینے اپنا جڑا سب نو بڑا عالم لے آندہ جائے، ایک نوجوان نو لے کے آئے، پھر آپ نے رجم دا مسئلہ بیان فرمایا۔ اس حدیث پاک تو ثابت ہوندے تو رات دا احترام بھی ہوئے کرنے جب قرآن دا احترام کری دے۔ اج لوگ زمین تے قرآن رکھ دیں دے، اللہ میرا معاف فرمائے، ادب دلال جڑا وہ کوئی انج دلا پرواہ نہیں کر دے۔ میرے پیارے بھائیو، پہلیاں کتاباں دا بھی احترام اوہی کرنے جب قرآن دا کرنا، یہی وجہ دے جناب تورات والے انجیل نو نہیں مان دے، قرآن نو نہیں مان دے، انجیل والے تورات مان دے نے۔
نے پر قرآن نو نہیں مان دے. قرآن والے تورات بھی مان دے نے, انجیل بھی مان دے نے, پہلیاں کتاباں مان دے نے, پہلے صحیفے مان دے نے. اسی کوئی بھی اسمانی کتاب دی توہین نہیں کر دے, احانت نہیں کر دے, ہردہ سرائی نہیں کر دے, حرف انگشی نہیں کر دے, او دیتے نکتہ چینی نہیں کر دے. اللہ اکبر بدماش کافر قرآن دی توہین کر دے نے, پر قرآن والے انہاں دیاں کتاباں دا احترام کر دے نے. پہلیاں کتاباں دا احترام, پہلے نبیاں دا احترام, پہلیاں شریعتاں دا احترام. اللہ نے جو اسمان تو نازل فرمایا, اے قرآن مجید سانو احترام دس دے. قرآن مجید دہشت گردی دی کتاب ہوندی تے تورات دا ذکر نہ ہوندا, انجیل دا احترام نہ ہوندا, پہلے نبیاں دا تحفظ نہ ہوندا. اے قرآن مجید رواداری دی کتاب ہے, اے نقص امن نہیں, امن عالم واسطے خطرہ نہیں. اللہ دی قسم آج اگر قرآن نہ ہوندا, نہ مریم صدیقہ دی عزت محفوظ ہوندی, نہ عیسیٰ علیہ السلام دی عصمت دا تحفظ ہوندا. اے قرآن مجید رواداری دی کتاب ہے, دہشت گردی دی کتاب نہیں. اے سبق سانو آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا, نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یسافرہ الی الارض العدو ان یسافرہ بالقرآن الی الارض العدو. آپ نے فرمایا اے قرآن لے کے دشمن کافران دے علاقے جو سفر نہ کرو, ہو سکتا کہ توہین ہی نہ کر دے, گستاخی دے ڈر تو. اللہ اکبر ہے قرآن مجید, اللہ اکبر جو اللہ نے سانو عطا فرمایا. تو میرے پیارے بھائیو, اے قرآن مجید رواداری دی کتاب ہے, دہشت گردی دی کتاب نہیں. دہشت گردوں نے جو قرآن نو دہشت گردی دی کتاب کہندے نے, دہشت گردوں نے جو قرآن دے ورکے پھاڑ دے نے, دہشت گردوں نے جو قرآن دے اور آگ جڑے اللہ معاف فرمائے گندے نالیاں چ بہاندے نے, دہشت گردوں نے جو قرآن دی آیتاں فٹ بال تے لے کے اللہ اکبر ادنال کھیل دینے, دہشت گرد اونے جو قرآن مجید دی گستاخی کر دینے. اسی ہر ایک دی عزت احترام کر رہے ہیں, چاہے وہ محرفی نے, چاہے تعریف شدہ نے, پر انہیں نسبت رب دی کتاب نہ لے. اسی اس واسطے انہوں نے اللہ اکبر گستاخی دا نشانہ نہیں بنا دے. آج جنہ بدبختہ نے قرآن مجید نو گستاخی دا نشانہ بنا لیا ہے. تے پھر میرے پیارے بھائیو, میں گزارش کرنی چاہنا, اے قرآن دی حرمت واسطے اللہ ساڈے اکابر نو عزت تے حوصلہ دے وے, جڑی اپنی زبان جڑی چپ کیتی ہے اینو کھول دین, اور پوری دنیا دے کافران دے سامنے اپنی غیرت دا مظاہرہ کر کے قرآن دی حرمت دے بنیاد پلیٹ فارم تے پوری امت دے اندر اعلان کر دین. جو قرآن دی گستاخی کرے گا ساڈا انہاں نال کوئی سلوک صلح صفائی نہیں, ہر طرح دا بائیکاٹ. قرآن دی گستاخی انہوں نے کیتی بڑی علمناک ہے, پر امت مسلمہ دی خاموشی اس تو بھی زیادہ علمناک ہے. انہاں بچارے نو اپنی فکر پئی ہے, ہاں جی ایک دوجہ دے کپڑے لاندے پھر دینے. اللہ کرے اللہ انہوں نے اسلام دی خدمت دی توفیق نصیب فرمائے. آج بلاک بن گئے نے, عالمی سطح تے جو مار کا کفر اسلام کا بپا ہے. آج فیصلہ کرو کہ تسی کس بلاک دے مسافر تے رائیو کارکنو. میرے محترم پیارے بھائی, اندرونی جتنیاں بھی لڑائیاں چگڑا ساڈا نہ کوئی سروکار نہیں. ساڈا جینا بھی رب دے قرآن دی حرمت واسطے, مرنا بھی قرآن دی حرمت واسطے. ٹھیک ہے انشاءاللہ. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. ادھر ہے نفرت ادھر محبت, ادھر گھٹن ہے ادھر ہوا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. پسند ہے تم کو دنیا داری, ہاں آخرت بھی ہے تجھ
تجھ کو پیاری، ادھر ہتھیلی پہ سر رکھے ہیں ادھر انسان بک رہا ہے، بتاؤ تم کس کا ساتھ دو گے، ادھر شیطان ہے ادھر خدا ہے، ادھر ادھر میں فرق ہے کتنا، ادھر ادھر میں فرق ہے کتنا، ادھر ادھر میں فرق ہے کتنا، ادھر امان ہے ادھر ہے فتنہ، ادھر قبیلہ ابو جہل کا ادھر محمد کا قافلہ ہے، بتاؤ تم کس کا ساتھ دو گے، ادھر شیطان ہے ادھر خدا ہے، ادھر ہے دلوں کو دلوں سے جوڑے ادھر رگوں سے لہو نچوڑے، ادھر دلوں کو دلوں سے جوڑے ادھر رگوں سے لہو نچوڑے، ادھر ہے عادل ادھر ہے قاتل، ادھر جزا ہے ادھر سزا ہے، بتاؤ تم کس کا ساتھ دو گے، ادھر شیطان ہے ادھر خدا ہے۔ پیارے بھائیو آج فیصلہ کرو، کھڑا کرو، تحریک بپا کرو، مسلمانہ جو بیداری پیدا کرو، شعور پیدا کرو، قرآن نال والہنہ پن محبت لگن مگن سارے نالو ود کے حمیت غیرتہ رشتہ تعلق جوڑو اور دعوت پیش کرو کہ قرآن مجید نو جتنا خطرہ کافر سمجھ دینے اتنے ہی سید نال پیار کرنے، اپنے بچے قرآن حفظ لگاؤ، قرآن پڑھیا کرو، ترجمے نہ پڑھیا کرو، سمجھیا کرو، اے تعلیم قرآن دا اہتمام کرو، اس تو پڑھ کے تحریک چلاؤ کہ جتنے کتا فہم لوگ ساڑھے آپس میں لڑ رہے نے اور اس امام چ سارا ننگے نے، انہوں نے ایک راستہ دینے جن عمل عزت سعود پر سعادت برکت ملے گی کہ قرآن ساڑھے ایوانہ دے اندر نظام اور کنٹرولر بن جائے تو پاکستان نو اللہ پوری دنیا دے تے عزت و عروج عطا فرمائے گا۔ اے جناب تحریک بابا کرو کہ قرآن نظام بناؤ، قرآن نو نافذ کرو، قرآن نو آئین بناؤ، قرآن نو قانون بناؤ، قرآن نو ملک دی تقدیر نال وابستہ کرو، پھر دیکھو پاکستان پوری دنیا تے امن دا گہوارہ کے میں بن دے۔ اللہ اکبر، جدو قرآن ساڑھا نظام بنے گا نا انشاءاللہ سیاسی معاشی معاشرتی سارے مسئلے اللہ خود بخود ہی حل فرما دیں گے انشاءاللہ۔ آج عذاب یہ دے جس کلمے تے ملک بنایا سی آج اس کلمے نال بے وفائی ہے، آج اپنی اپنی فکر دامن گیرے، اپنے اپنا رنڈی رونا رو رہے ہیں، آج تاں جڑا عذاب پہ مل دے۔ آؤ قرآن مجید جتے کسے مسلمان اختلاف نہیں، اے دنیا تے جن انسانہ دے قانون نظام نے آپ ہی بنا دینے اور ضرورت پہنتے آپ ہی توڑ موڑ دینے۔ آج غیر آئینی زندگی پاکستان گزار رہے ہیں۔ میرے پیارے بھائیو قرآن اسمان تو بنیا نظام حیات اللہ نے نازل فرمایا، انہوں دنیا تے نافذ کرو گے اللہ دنیا تے تو انہوں عزت و عروج عطا فرمائے گا۔ نماز دا وقت ہو گیا، میں آخری گل کراں۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے پیارے بھائیو اے دین جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا انشاءاللہ کہو، جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا، پھر رب کی رحمت اترے گی، پھر رب کی رحمت اترے گی، ہر شے میں وہ برکت پائے گا، جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا، آئین قرآن و سنت کا گونجے گا جب ایوانوں میں، آئین قرآن و سنت کا گونجے گا جب ایوانوں میں، پھر رب کی نصرت آئے گی اور غلبہ ملے میدانوں میں، پھر ٹوٹ گریں گی زنجیریں، پھر ٹوٹ گریں گی زنجیریں، ہر مسلم شوکت
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت مبارکہ تو پہلے دا دور سی، ہر طرح جہالت دے اندھیرے چھائے ہوئے سی، کسے طرف بھی امید دی کرن نظر نہیں سی آ رہی، اخلاقیات مرجا گئے سن، انسانیت ماتم کنا سی، تہذیب سر پٹا رہی سی، بڑے چھوٹے دی تمیز باقی نہیں سی رہ گئی، رشتیاں دے اندر مہر و محبت نظر نہیں سی آندی، انسانیت زوال پذیر سی، اپنے تو ہیچ اور حقیر مخلوق دے سامنے انسان سجدہ ریز سی، یعنی انسانہ دی روح بے قرار سی کہ جنہوں قرار اطمینان کسے شعبہ حیات دے اندر بھی میسر نہیں سی، اور عقائد و نظریات اتنے انحطاط اور ذلت و زوال دا شکار سی کہ انسان اپنے پخانہ پیشاب تک دی پوجا کرن نو عبادت سمجھدا سی، اپنے معبودان باطلہ نو نظر نہیں سی آ رہا، ہر طرف آلودگی، پلیدگی، قسم پرسی، بیچارگی اے گھیرا پا کے رکھیا ہویا سی، اور اس تو بڑا المیہ کہ اس بے قرار انسان نو اپنے خالق و مالک ایدی شناسائی اور ایدنا رابطہ بھی منقطع سی، اور مرنے تو بعد کی ہوئے گا ایدے تے عقیدہ اور یقین بھی نہیں سی، ہر طرح دے نال جدو انسانیت اور انسان ہر طرح دے نال زبوں حالی دا شکار سی، خالق کائنات نو اس انسانیت تے پیار آیا، اللہ تعالیٰ نے آسمان تو ایک نور نازل فرمایا جنہیں آ کے جہالت دے اندھیرے دور کیتے، جینے دا شعور بخشیا اور حق باطل دی تمیز دسی، انسان نے دی زندگی دا مقصد اجاگر کیتا، اور ٹوٹیا ہویا تقریباً 650 سال دا رابطہ دوبارہ خالق کائنات نال بحال ہویا، تو انہاں دی بے قرار روح نو چین آ گیا، جو دنیا دی خاطر لڑدے مردے سی انہاں نو آخرت دی فکر آ گئی، اور جو در در تے جبینے نیاز جکاندے سی انہاں نو اپنے حقیقی خالق و مالک دی پہچان ہو گئی، اور جو باہمی تشدد، انتہا پسندی، افتراق، انتشار اور لڑائیاں دا بری طرح شکار سی، انہوں نے اللہ دے دین دے غلبے دی
لڑائی دا سبق مل گیا، اور جو بے مہار اور بے ڈنگی بے ترتیبی اور غیر منظم زندگی بسر کر دے سی، جنہ دا کوئی قاعدہ قانون نہیں سی، جس دی لاٹھی اس دی بینس دا نظام قائم سی، اللہ تبارک و تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذریعے انہوں نے ایک امام مقتدا مطاع پیشوا رہنما عطا فرما دیتا، جیدی پیروی کرنے والے انہوں ایک امت جماعت اللہ تبارک و تعالیٰ نے قرار دیتا۔ اس سارا جو بھی پہلے اور بعد دے اندر جو انقلاب آیا، اس سارے دے ساری بنیاد او اسمان تو روشنی تے نور سی جو اللہ نے قرآن مجید دی شکل تے نازل فرمایا۔ اللہ اکبر، اس نور دے نال اندھیرے جو چھٹے تو خالق کائنات اعلان فرماندے نے، خالق کائنات اعلان فرماندے نے قد جاءکم من اللہ نور و کتاب مبین، مالک کائنات فرماندے نے تو آڈے کو ایک روشنی آ گئی، یعنی کتاب مبین آ گئی، ایسا نور جو بالکل وعدے کر دینے والا، حلال حرام نو وعدے کرنے والا، حق تے باطل تے تمیز پیدا کرنے والا، تو انو جنت دا راستہ تے جہنم تو خبردار کرنے واسطے وعدے راستہ کر دینے والا، ہر اعتبار نال وعدے کر کے بیان کر دینے والا، او نور اللہ نے تو انو عطا فرمایا۔ کتے خالق کائنات اعلان فرما دینے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان، او فرقان آ گیا جنہیں حق تے باطل دے درمیان فاصلہ کر دیتا، تمیز پیدا کر دیتی، حد فاصل نافذ کر دیتی، لوگاں نو حق دی سمجھ آ گئی، باطل دی بھی سمجھ آ گئی، لوگ حق نو اختیار کرن لگ پے اور باطل تو اجتناب کرن لگ پے۔ کتے خالق کائنات اعلان فرما دینے اے روشنی تو اڈے کول آ گئی، اللہ فرما دینے قد یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، اللہ فرما دینے اے کائنات دے لوگوں تو اڈے کول ایک بڑی عظیم نصیحت آ گئی ہے، ایک وعد آ گیا جے، تو انو ایک اللہ اکبر رہنمائی مل گئی ہے، اور تو اڈے دلان دی بیماری دی شفا اللہ نے نازل فرما دیتی، جو اندر دے جناب باطن دیاں بیماریاں حسد بغض کفر نفاق اور فسق فجور جنہ بھی گاندہ لودگی اندر سی، اے سارے نو پاک کرنے واسطے، باطن نو پاک کرنے واسطے، روح دی تسکین واسطے، روح نو صحت دین واسطے اللہ تعالیٰ نے کتاب شفا نازل فرمائی، اے نسخہ کیمیا نازل فرمایا، فرمایا وَهُدًى وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، خالق کائنات فرما دینے ایک رہنمائی آ گئی، ایک گائیڈ بک آ گئی جو تو انو ہر چیز دا پتہ دین دیئے، ہر چیز دے اندر رہنمائی کر دیئے۔ اللہ اکبر، زندگی دے شعبے دے اندر قدم قدم تے تو انو اللہ اکبر اے رہنمائی عطا فرما دیئے۔ فرمایا سارے مومنہ واسطے رحمت ہی رحمت ہے، تے اللہ فرما دینے قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا مالک کائنات اعلان فرما دے رہے اے میرے سونے اعلان فرما دیو، اے رب نے طرفوں جو نصیحت آ گئی ہے، جو شفا آ گئی ہے، جو ہدایت آ گئی ہے، اللہ دی طرفوں جو رحمت نازل ہو گئی ہے، اے میرے سونے انہوں نے دس جو اعلان کر دیو، اس اللہ دے فضل تے دی رحمت ملن دیو تے خوش ہو جاؤ۔ ساری کائنات دی دولت اس نعمت تے دولت دا مقابلہ نہیں کر سکتی، سب نالوں بہتر تے افضل تے اعلیٰ تے اکمل تے کامل نعمت اللہ نے قرآن تو انو عطا فرمایا۔ اے رب دا فضل او دی رحمت اللہ تعالیٰ دی عنایت بے نہایت او دی نوازش او دی مہربانی ہے، او دا ترحم او دی کرم نوازی او دیاں جلانیاں نے جو فشانیاں دے آپاشیاں نے، اے میرے رب دا تو آڈے ہوتے بڑا کرم ہے، اللہ دا فضل تے رحمت ہے، انہیں تو انو رہنمائی واسطے نور عطا فرمایا، ہدایت عطا فرمائی، کتاب ہدایت عطا فرمائی۔
فرمائی کہ اللہ فرماتے ہیں ان ھذل قرآن یہدی للذی ہی اقوم ویبشر المؤمنین۔ مالک کائنات فرما دینے اے قرآن کتاب ہدایت تہاڈی رہنمائی واسطے، اللہ اکبر کبیرہ، ہے قرآن نورانی شیشہ تے راہ حق دکھاوے، جو کوئی اس تے عمل کماوے سدھائی جنت جاوے۔ اے مالک کائنات نے مہربانی فرمائی کہ اللہ فرما دینے ھذا کتاب انزلناہ مبارکن، اللہ مبارکن، اللہ فرما دینے اے کتاب اسی تہانوں مبارک عطا فرمائی۔ اے مبارک کتاب دا مطلب اگر مبارک لفظ برکتن وچوں بنیا ہوئے تے دا معنی ہوندا نشیبی تالاب، آلے دوالے سارا می پوے تے خود بخود پانی بہ کے اے دے اندر آ کے جمع ہو جائے، انہوں برکتن کیا جاندہ ہے۔ خالق کائنات فرما دینے آدم تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جن آسمان تو روحانی بارش ہوئی ہے، یہ ساری میں اس کتاب دے اندر جمع کر دیتی ہے۔ ساریاں شریعتاں انہاں دے فیوز و برکات، ساریاں شریعتاں انہاں دے فضائل محمد محاسن میں قرآن دے اندر جمع فرما دیتے نے۔ جنی ہن تک اسمان تو رہنمائی آئی ہے میں ساریاں دا مجموعہ اے قرآن مجید نازل فرما دیتا ہے۔ اے دے ہندیاں کسے اور دی طرف دیکھن دی لوڑ نہیں، وہ ساریاں ناقصن، اے سب نالو کامل اکمل تے محفوظ تے مسون کتاب ہے۔ تے اگر لفظ مبارکن جڑا برکتن چوے پھر اے دا مطلب ہے کتاب برکت والی، عزت والی، سعادت والی، فضیلت والی ہے۔ اینو پڑھن دے نال، اے دے نال وابستہ ہون دے نال اللہ برکتاں دیندہ، رحمتاں نازل فرماندہ، اللہ نصرتاں دیندہ، رفت دیندہ، سرفرازی دیندہ، اللہ عزت و روج دیندہ، کامرانیاں دیندہ، دونہ جہانہ دی سعادت اللہ عطا فرماندہ۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ مالک کائنات دے پیارے نبی فرما دے رہے اس کتاب دے اللہ رفت تے بلندی تے مقام تے مرتبہ اللہ عزت روج عطا فرما دے نے۔ قرآن مجید اللہ فرما دے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اگر تسی عزت و روج چاندے ہو فرمایا پھر اس رسی نو اللہ دے قرآن نو مضبوطی نہ پکڑ لو۔ خالق کائنات نے قرآن مجید نو حبل اللہ کیوں آکھیا؟ اس واسطے کہ ایک کوئی طریقہ کائنات اندر کوئی خود اندر گر جائے، کوئی کنویں چ گر جائے، کوئی نشیب وچ چلا جائے، کوئی پستیاں چ اتر جائے، کوئی گہرائیاں چ گر جائے، کوئی سمندر چ ڈوب جائے، کوئی دریا دے اندر گوتا دن ہوئے، انہاں ساریاں نو نکالن دا ایک ہی طریقہ کائنات اندر ہے کہ رسہ سٹیا جائے یا رسے نال بن کے کوئی چیز لمکائی جائے جنوں پکڑ کے وہ باہر آ جاندے۔ اللہ فرما دے نے حبل اللہ قرآن، اگر تسی پستی چو نکلنا چاندے ہو، گہرائیاں چو باہر آنا چاندے ہو، انحطاط وچوں نکلنا چاندے ہو، تسی اللہ اکبر نشیب تو فراد تے آنا چاندے ہو، پستیاں چو بلندیاں تے آنا چاندے ہو، انحطاط تو عزت و عروج چاندے ہو، فرمایا میری رسی نو قرآن مجید نو مضبوطی نال پکڑ لو، اللہ تو انو پستیاں چو چک کے بلندیاں تے لے آئے گا، اللہ اکبر ناکامیاں چو کٹ کے کامیابیاں عطا فرما دے گا۔ اے خالق کائنات نے ساڑھے تے بڑا رحم فرمایا، اللہ پاک نے زندگی دا شعور دیتا، ایک آسمان تو نور عطا فرمایا جو عظمت فضیلت برکت والی کتاب ہے، جو ہر مسئلے دا حل ہے، جو گلوبل عزت و عروج دا معیار ہے، ہر طرح دے نال اللہ تعالیٰ نے ساڑھی رہنمائی قرآن مجید فرمائی۔ اللہ اکبر، جدو قرآن تے روشنی نازل ہوئی، جڑے من پسند تے چلن والے سن، جو اپنے دماغ
دماغ دے اتے چلن والے سن، جو خواہشات دی پیروی کرن والے سن، جو باطل نظامہ والے سن، جنہاں نو روشنی چنگی نہیں لگی، اللہ اکبر، جنہاں نو قرآن مجید ایدہ نزول چنگا نہیں لگا، انہاں اپنے واسطے خطرہ سمجھیا، اپنے نظامہ واسطے نو قرآن نو خطرہ سمجھیا۔ اے قرآن دے آنے دے نال جنہاں نو فکر پہ گئی کہ ساڑھے کلاچ نہیں رہن گے، ساڑھے نظام نہیں رہن گے، ساڑھی کوئی عبادت نہیں کرے گا، ساڑھی کوئی پیروی نہیں کرے گا، ساڑھا دنیا تے گلگلا تے چرچا ختم ہو جائے گا۔ اے قرآن دے آن دے نال اللہ اکبر، ساڑھے نظام زبوں پہ زبوں تاز ہو جان گے، سبو تاز ہو جان گے، زبوں حالی دے اندر چلے جان گے، اے ساڑھے نظام گر جان گے، سانو سپر پاور کوئی نہیں آکھے گا۔ جدو انہوں نے قرآن دے نال اے خطرہ لاحق ہو گیا تے انہوں نے اس نور نو، اس روشنی نو، اس کتاب ہدایت نو مٹانا چاہیا۔ اللہ فرماتے نے یرید اللہ لیطفئون یریدون لیطفئون نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ مالک کائنہ فرماتے نے انہوں نے اس نور نو، آسمانی روشنی نو مٹانا چاہے اپنیاں پھوکا نال، سازشاں نال، مکر و مقاید نال، اپنیاں جناب جھوٹیاں تدبیراں، چال بازیاں، عقل عیار دے نال اور غلط قسم دے پراپوگنڈے نال اور باطل سازشاں دے نال اے روشنی نو ختم کرنا چاہیا، اے نور نو بجھاڑا چاہیا۔ اللہ فرماتے نے اے جنہ مرضی مکر و مقاید کر لین، جنیاں مرضی سازشاں کر لین، جنہ مرضی پراپے گنڈے کر لین، جنہ مرضی اللہ اکبر اختلاف کر لین، جنی مرضی مخالفت کر لین، واللہ متم نورہ، میرا بھی وعدہ ہے کہ روشنی دنیا تے پھیل کے رہے گی، شرق غرب شمال جنوب ہر پاسے چار دانگے عالم اس روشنی دے نال کائنات منور ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، ہر پاسے نور پھیل کے رہے گا، حتیٰ کہ اس روشنی دے نال کائنات دیاں راتاں بھی دن دی طرح منور ہو جان گیاں، لیلہا کا نہارہا، اس شریعت دے نال، اس قرآن دے نال، آسمانی روشنی دے نال خالق کائنات اے کائنات دے اندھیرے بھی جڑا جالیاں جو تبدیل فرما دیں گے، اندھیرے چھٹ جان گے، کفر مٹ جائے گا، باطل سرنگو ہو جائے گا، اسلام غالب آئے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ ساری کائنات دے کافر، ساری کائنات دے مشرک جمع ہو جان اس روشنی دے بارے جنی مرضی سازش کر لین، اللہ فرماندے نے اے روشنی دنیا تے غالب آئے گی، انہوں مٹان والے ایتھے بھی مٹ جان گے، اگلے جہان بھی مٹ جان گے، انہاں دا کوئی وجود نہیں رہنا۔ آج میرے پیارے بھائیو، جو حالیہ سازشاں ہوئیاں نے، اے قرآن مجید نو کیوں خطرہ سمجھ دینے؟ اس واسطے کہ قرآن مسلمانوں نو جذبہ دیندہ ہے، حمیت دیندہ ہے، غیرت دیندہ ہے، ایمان دیندہ ہے، اثار دیندہ ہے، اخلاص دیندہ ہے، للہیت دیندہ ہے، آخرت دی فکر دیندہ ہے، دنیا تے دین دی تحریک، غلبہ، اصطلاح، تفوق اللہ ادنال پیدا کردہ ہے۔ مسلمان انہیں تو کھڑے ہوندے نے، دلیل مل دیئے، رہنمائی مل دیئے، پھر دنیا دے جتنے بدماش کافر نے اس روشنی دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ دے فضل و کرم دے نال اے کفر شہر حال دے اندر مٹ کے ہی رہے گا۔ قرآن کل بھی زندہ باد سی، قیامت تک زندہ باد ہی رہے گا انشاءاللہ۔ کیوں بھئی؟ اے نور جو اسمان تو آیا مٹان دیا ساشا ایک تسلسل نال شروع ہے، جدو دا قرآن اتریا ہو تو دیا ساشا ہو رہی ہیں، پر اللہ دے فضل و کرم نال قرآن دی روشنی پھیل دی جا رہی ہے، باطل جڑا اپنی موت مرد ہی چلا جا رہا ہے۔ آج بھی جنا سویڈن دے اندر، ہالینڈ دے اندر اور جنا بدماشاں بدکماشاں نے، بدبختہ نے اپنی قبراں اپنے نام اعمال کالے کیتے نے، انہاں اپنے جنم دین والیاں دی تاریخ روح سے آئی تلخائی ہے، انہاں قرآن مجید دی روشنی دا 1% بھی نقصان نہیں کیتا۔ مسلمان اسی طرح ہی قرآن دے نال والہانہ پنتے محبت اور زیادہ کرنگے جتنا کافر قرآن میں مٹان دی کوشش کرنگے۔
کرو گے انشاءاللہ؟ کیوں بھائی؟ اللہ اکبر. قرآن مجید میں مٹان واسطے انہاں بڑے حربے استعمال کیتے. ایک حربہ انہوں نے استعمال کیتا. قرآن مجید دہشت گردی دی کتاب ہے, امن عالم واسطے بڑا خطرہ ہے. خالق کائنات نے انہوں نے اس اعتراض دا بھی اللہ اکبر اے قرآن مجید دے اندر توڑ فرمایا. خالق کائنات نے اللہ اکبر توڑ فرمایا. ویکھو قرآن مجید اے رواداری دی کتاب ہے, اے دہشت گردی دی کتاب نہیں. قرآن امن عالم دی ضمانت ہے, اے دہشت گردی دی کتاب نہیں. جدو قرآن نازل نہیں سی ہویا کسے دی جان محفوظ نہیں سی, کسے دا مال محفوظ نہیں سی, کسے دی عزت و آبرو محفوظ نہیں سی. اللہ اکبر جدو قرآن نازل آ گیا ہو گیا تے دنیا دے ہوتے امن جڑا دنیا دے ہوتے قائم ہو گیا. اللہ اکبر کبیرہ. خالق کائنات نے قرآن دے اندر امن دے ضابطے بیان فرمائے. قرآن آکے دس دے قیدہ قانون بنا دے, ایک نظام مرتب کر دے جے دے نال جان بھی محفوظ, مال بھی محفوظ اور عزت و آبرو بھی محفوظ. اللہ فرماندے نے کتب علیکم القتال فی القتل, کتب علیکم القصاص فی القتل. فرمایا تواڈے اوتے جڑا قصاص اے بدلہ لینا قتل دے اندر تواڈے تے واجب کر دیتا گیا ہے. ایک قاتل نو سرے عام پھانسی دیتی جائے تے سارے چکنے ہو جان گے. اللہ اکبر. ظالم جڑے اے لک دے چھپ دے پھرن گے, برائی منہ چھپان دے پھرے گی, اے قتل و غارت گری دے دروازے بند ہو جان گے, دہشت گردی دے دروازے بند ہو جان گے. اللہ اکبر. ہے قصاص لینا دنیا تے اگر نافذ کر دیتا جائے تے جانا محفوظ ہو جان گیا. اللہ اکبر. فرمایا والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما جزاء بما کسبا نکالا من اللہ واللہ عزیز حکیم. مالک کائنات فرما دے نے چوری کرن والا مرد ہووے یا چوری کرن والی عورت ہووے, دونوں دے ہاتھ کٹ دیتے جان. اے نظام قرآن نے پیش کیتا ہے. جدو چور دا ہاتھ کٹیا جائے گا کرپشن کوئی نہیں کرے گا, بددیانتی کوئی نہیں کرے گا, ہیرا پھیری کوئی نہیں کرے گا, چوری ڈاکہ کوئی نہیں کرے گا, رہزنی کوئی نہیں کرے گا. قرآن تے آن تو پہلے لوکاں دا مال محفوظ نہیں سی. اے قرآن ہی امن عالم دی ضمانت ہے جنہیں ایسا نظام مرتب کیتا. اللہ اکبر کبیرہ. میرے محترم پیارے بھائیو, قرآن مجید دے آنے تو پہلے, قرآن مجید دے آنے تو پہلے لوکاں دی آبرو محفوظ نہیں سی. تے قرآن کی کہندہ الزانیت والزانی فجلدوا کل واحد منہما, مرد زنا کرے یا عورت زنا کرے دونوں نو کوڑے مارے جان. حدیث پاک دی روشنی دے اندر شادی شدہ کرن تے رجم کیتا جائے. اے رجم دا نظام تے اللہ اکبر ہے قانون نافذ ہو جائے, عزتہ محفوظ ہو جان گیاں, میلیاں نظرہ پکیدہ ہو جان گیاں, گندیاں سوچاں پاک ہو جان گیاں, بد نیتی حسن نیت وچ تبدیل ہو جائے گی. اللہ اکبر. قرآن مجید دہشت گردی نہیں امن عالم دی ضمانت ہے. اللہ اکبر کبیرہ. کچھ کفر نے فتنے پھیلائے, کچھ ظلم نے شعلے بڑکائے, سینوں میں عداوت جاگ اٹھی, انسان سے انسان ٹکرائے, پامال کیا برباد کیا کمزور کو طاقت والوں نے. جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے صلی اللہ ہو. اونچی پڑھو صلی اللہ ہو, اور پھر پڑھ دو صلی اللہ ہو. درود پاک پڑھیا کرو. اللہ اکبر. اللہ نے درودیاں برکتاں بھی بڑیاں رکھیاں نے. اللہ سے رشتہ کو جوڑا, باطل کے طلسموں کو توڑا, خود وقت کے دارے کو موڑا, طوفان میں سفینے تیرائے. جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے. قرآن بھی دیا, تلوار بھی دی, دنیا بھی عطا کی, عقبہ
بھی مرنے کو شہادت فرمایا، جینے کے طریقے بتلائے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے، عورت کو حیا کی چادر دی، غیرت کا غازہ بھی بخشا، شیشوں میں نزاکت پیدا کی، کردار کے جوہر چمکائے، جب ظلم و ستم حد سے گزرے تشریف محمد لے آئے۔ اے قرآن مجید دہشت گردی دی کتاب نہیں، امن عالم دی ضمانت ہے، رواداری دی کتاب ہے، اللہ اکبر، دلانو جوڑن والی کتاب ہے، دلانو مو لین والی کتاب ہے۔ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے قرآن مجید دے اندر بیان فرمایا، اے جڑا واض فرمایا کہ پہلیاں کتاباں تے ایمان لے آنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں تورات تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں انجیل تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، ایویں زبور تے ایمان رکھنا فرض ہے، جویں قرآن تے ایمان رکھنا فرض ہے، صحف ابراہیم تے ایمان بھی واجب ہے، جویں قرآن تے ایمان واجب ہے، ایویں صحف موسیٰ تے ایمان بھی واجب ہے۔ اللہ فرماندے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک ہم المفلحون۔ مالک کائنات فرما دینے اے سونیا کامیاب ہوئی ہوئے گا، اللہ اکبر، راہ ہدایت تے اوہی ہوئے گا جڑا اے دے تے بھی ایمان رکھ دے جو تو آٹے والو اتاریا گیا، او دے تے بھی ایمان رکھ دے جو تو آٹے تے پہلے اللہ نے نازل فرمایا۔ آمنہ دلال اسلام بھی تو رات تے پہلیاں کتاباں تے ایمان رکھ دے سن۔ سنن ابو داؤد دی 4449 نمبر حدیث ہے، آمنہ دلال اسلام نو یہودیاں نے بلایا، اپنا اللہ اکبر ایک محلہ سی مدینے دا جنہوں کوف کیا جاندہ سی، اس محلے دے اندر بلایا، آپ انہاں دے مدرسے دے اندر تشریف لے گئے تے کہن لگے سونیا ساڑھے ویچ ایک مرد نے عورت نال زنا کیتا ہے، تسی یہ دے بارے فیصلہ فرما دیو۔ سونے پیارے نبی علیہ السلام دے واسطے انہوں نے ایک تقیہ لے آندہ، آپ تقیہ دے اتے تشریف فرما ہو گئے، آپ فرما دینے تورات لے آندی جائے، جدو تورات لے آندی گئی میرے سونے حبیب پیغمبر علیہ السلام نے اپنے نیچے تو تقیہ کڈیا، اپنے اگے رکھیا تے انہاں دی محرف تو رات نو اپنے تقیے دے اتے سامنے رکھیا۔ میرے پیارے نبی علیہ السلام فرما دینے آمن تو بے کے وابے من انزالہ کے، میں تورات تے بھی ایمان لے کے آیا تے جن تورات نو اتارے ہے میں او دے تے بھی ایمان لے کے آیا۔ اللہ اکبر، میرے پیارے نبی فرما دینے اپنا جڑا سب نو بڑا عالم لے آندہ جائے، ایک نوجوان نو لے کے آئے، پھر آپ نے رجم دا مسئلہ بیان فرمایا۔ اس حدیث پاک تو ثابت ہوندے تو رات دا احترام بھی ہوئے کرنے جب قرآن دا احترام کرید ہے۔ آج لوگ زمین تے قرآن رکھ دیندے نے، اللہ میرا معاف فرمائے، ادب دلال جڑا وہ کوئی انج دلا پرواہ نہیں کر دے۔ میرے پیارے بھائیو، پہلیاں کتاباں دا بھی احترام اوہی کرنے جب قرآن دا کرنا، یہی وجہ دے آج جناب تورات والے انجیل نو نہیں مان دے، قرآن نو نہیں مان دے، انجیل والے تورات مان دے نے پر قرآن نو نہیں مان دے، قرآن والے تورات بھی مان دے نے، انجیل بھی مان دے نے، پہلیاں کتاباں مان دے نے، پہلے صحیفے مان دے نے۔ اسی کوئی بھی اسمانی کتاب دی توہین نہیں کر دے، احانت نہیں کر دے، حردہ سرائی نہیں کر دے، حرف انگشی نہیں کر دے، او دیتے نکتہ چینی نہیں کر دے۔ اللہ اکبر، بدماش کافر قرآن دی توہین کر دے نے، پر قرآن والے انہاں دیاں کتاباں دا احترام کر دے نے، پہلیاں کتاباں دا احترام، پہلے نبیاں دا احترام، پہلیاں شریعتاں دا احترام۔ اللہ نے جو اسمان تو نازل فرمایا، اے قرآن مجید سانو احترام دہدا ہے۔ قرآن مجید دہشت گردی دی کتاب ہوندی تے تورات دا ذکر نہ ہوندا، انجیل دا احترام نہ ہوندا، پہلے نبیاں دا تحفظ نہ ہوندا۔ اے قرآن مجید رواداری دی کتاب ہے، اے نقص امن نہیں، امن عالم واسطے خطرہ نہیں۔ اللہ دی قسم آج اگر قرآن نہ ہوندا، نہ مریم صدیقہ دی عزت محفوظ ہوندی، نہ عیسیٰ علیہ السلام دی عصمت دا تحفظ ہوندا۔ اے قرآن مجید رواداری دی کتاب ہے،
دہشت گردی دی کتاب نہیں. اے سبق سانو آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یسافرہ الى الارض العدو ان یسافرہ بالقرآن الى الارض العدو. آپ نے فرمایا اے قرآن لے کے دشمن کافرہ دے علاقے جو سفر نہ کرو, ہو سکتا کہ جو توہین ہی نہ کر دے, گستاخی دے ڈر تو. اللہ اکبر ہے قرآن مجید, اللہ اکبر جو اللہ نے سانو عطا فرمایا. تو میرے پیارے بھائیو اے قرآن مجید رواداری دی کتاب ہے, دہشت گردی دی کتاب نہیں. دہشت گردوں نے جو قرآن نو دہشت گردی دی کتاب کہندے نے, دہشت گردوں نے جو قرآن دے ورکے پھاڑ دے نے, دہشت گرد او نے جو قرآن دے اور آگ جڑے اللہ معاف فرمائے گندے نالیاں چ بہاندے نے, دہشت گردوں نے جو قرآن دی آیتاں فٹ بال تے لے کے اللہ اکبر ادنال کھیل دینے, دہشت گرد اونے جو قرآن مجید دی گستاخی کر دینے. اسی ہر ایک دی عزت احترام کر رہے ہیں, چاہے وہ محرفی نے چاہے تعریف شدہ نے, پر انہیں نسبت رب دی کتاب نہ لے. اسی اس واسطے انہوں نے اللہ اکبر گستاخی دا نشانہ نہیں بنا دے. آج جنہ بدبختہ نے قرآن مجید نو گستاخی دا نشانہ بنا لیا ہے. تے پھر میرے پیارے بھائیو میں گزارشیں کرنی چاہنا, اے قرآن دی حرمت واسطے اللہ ساڈے اکابر نو عزت تے حوصلہ دے وے, جڑی اپنی زبان جڑی چپ کیتی ہے اینو کھول دین اور پوری دنیا دے کافراں دے سامنے اپنی غیرت دا مظاہرہ کر کے قرآن دی حرمت دے بنیاد پلیٹ فارم تے پوری امت دے اندر اعلان کر دین. جو قرآن دی گستاخی کرے گا ساڈا انہاں نال کوئی سلوک صلح صفائی نہیں, ہر طرح دا بائیکاٹ. قرآن دی گستاخی انہوں نے کیتی بڑی المناک ہے, پر امت مسلمہ دی خاموشی اس تو بھی زیادہ المناک ہے. انہاں بیچارے نو اپنی فکر پئی ہے, ہاں جی ایک دوجے دے کپڑے لاندے پھر دینے. اللہ کرے اللہ انہاں نو اسلام دی خدمت دی توفیق نصیب فرمائے. آج بلاگ بن گئے نے عالمی سطح تے جو مارکا کفر اسلام دا بپا ہے. آج فیصلہ کرو کہ تسی کس بلاک دے مسافر تے رائیو کارکنو. میرے محترم پیارے بھائی اندرونی جتنیاں بھی لڑائیاں چگڑا ساڈا نہ کوئی سروکار نہیں. ساڈا جینا بھی رب دے قرآن دی حرمت واسطے, مرنا بھی قرآن دی حرمت واسطے. ٹھیک ہے انشاءاللہ. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. ادھر ہے نفرت ادھر محبت, ادھر گھٹن ہے ادھر ہوا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. پسند ہے تم کو دنیا داری, ہاں آخرت بھی ہے تجھ کو پیاری. ادھر ہتھیلی پہ سر رکھے ہیں, ادھر انسان بک رہا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. ادھر ادھر میں فرق ہے کتنا, ادھر ادھر میں فرق ہے کتنا. ادھر ادھر میں فرق ہے کتنا, ادھر امان ہے ادھر ہے فتنہ. ادھر قبیلہ ابو جہل کا, ادھر محمد کا قافلہ ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. ادھر ہے دلوں کو دلوں سے جوڑے, ادھر رگوں سے لہو نچوڑے. ادھر دلوں کو دلوں سے جوڑے, ادھر رگوں سے لہو نچوڑے. ادھر ہے عادل ادھر ہے قاتل, ادھر جزا ہے ادھر سزا ہے. بتاؤ تم کس کا ساتھ دو گے, ادھر شیطان ہے ادھر خدا ہے. پیارے بھائیو آج فیصلہ کرو, کھڑا کرو, تحریک بپا کرو, مسلمانوں جو بیداری پیدا کرو, شعور پیدا کرو. قرآن نال والہن اپن محبت لگن مگن, سارے نال
کرو ود کے حمیت غیرت رشتہ تعلق جوڑو اور دعوت پیش کرو کہ قرآن مجید نو جتنا خطرہ کافر سمجھ دینے اتنے ہی اسی ادھنال پیار کرنے اپنے بچے قرآن حفظ لگاؤ قرآن پڑھیا کرو ترجمے نہ پڑھیا کرو سمجھیا کرو اے تعلیم قرآن دا اہتمام کرو اس تو پڑھ کے تحریک چلاؤ کہ جتنے کتا فہم لوگ ساڑھے آپس وچ لڑ رہے نے اور اس امام چ سارا ننگے نے انہوں نے ایک راستہ دینے جدن العمل عزت سعود سعادت برکت ملے گی کہ قرآن ساڑھے ایوانہ دے اندر نظام اور کنٹرولر بن جائے تو پاکستان نو اللہ پوری دنیا دے تے عزت و عروج عطا فرمائے گا اے جناب تحریک بابا کرو کہ قرآن نظام بناؤ قرآن نو نافذ کرو قرآن نو آئین بناؤ قرآن نو قانون بناؤ قرآن نو ملک دی تقدیر نال وابستہ کرو پھر دیکھو پاکستان پوری دنیا تے امن دا گہوارہ کیویں بندا ہے اللہ اکبر جدو قرآن ساڈا نظام بنے گا نا انشاءاللہ سیاسی معاشی معاشرتی سارے مسئلے اللہ خود بخود ہی حل فرما دیں گے انشاءاللہ اج عذاب یہ ہے جس کلمے تے ملک بنایا سی آج اس کلمے نال بے وفائی ہے آج اپنی اپنی فکر دامن گیرے اپنے اپنا رنڈی رونا رو رہے ہیں آج تاں جڑا عذاب پہ ملتا ہے آؤ قرآن مجید جتے کسے مسلمان میں اختلاف نہیں اے دنیا تے جن انسانہ دے قانون نظام نے آپ ہی بنا دینے اور ضرورت پہنتے آپ ہی طور موڑ دینے آج غیر آئینی زندگی پاکستان گزار رہے ہیں میرے پیارے بھائیو قرآن اسمان تو بنیا نظام حیات اللہ نے نازل فرمایا انہوں دنیا تے نافذ کرو گے اللہ دنیا تے تو انہوں عزت و عروج عطا فرمائے گا نماز دا وقت ہو گیا میں آخری گل کراں اللہ اکبر کبیرہ اس واسطے پیارے بھائیو اے دین جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا انشاءاللہ کہو جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا پھر رب کی رحمت اترے گی پھر رب کی رحمت اترے گی ہر شے میں وہ برکت پائے گا جب دین تخت پہ آئے گا ہر مسئلہ حل ہو جائے گا آئین قرآن و سنت کا گونجے گا جب ایوانوں میں آئین قرآن و سنت کا گونجے گا جب ایوانوں میں پھر رب کی نصرت آئے گی اور غلبہ ملے میدانوں میں پھر ٹوٹ گریں گی زنجیریں پھر ٹوٹ گریں گی زنجیریں ہر مسلم شوکت